وزیر اعظم دے دورہ سعودی عرب وچ نواز شریف شامل نہیں۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے عطا تارڑ دا کہنا سی کہ ساڈی حکومت آن تے کاروباری افراد وچ اعتماد بحال ہویا، اسی ملک نوں دیوالیہ ہون توں بچایا۔ عالمی میڈیا تے پاکستانی معیشت دے بارے وچ مثبت خبراں آ رہیاں نیں، لیکن کجھ عناصر پاکستان نوں ترقی کردا نہیں دیکھ سکدے۔ وفاقی وزیر دا کہنا سی کہ بلومبرگ نے پاکستان وچ مہنگائی تے افراط زر وچ کمی دے متعلق پیشن گوئی کیتی۔ مقامی سرمایہ کاری وچ وی مثبت پیش رفت دیکھن وچ آ رہی ہے۔ عطا تارڑ دا کہنا سی کہ وزیر اعظم شہباز شریف بشام واقعے دے بعد چینی انجینئرز دی حوصلہ افزائی ودھان واسطے خود اوتھے گئے۔ چینیاں دی سیکیورٹی نوں انتہائی سنجیدگی توں لتا جا رہیا ہے۔ وزیر اعظم چینی منصوباں تے چینی انجینئرز دی سیکیورٹی دی خود نگرانی کر رہے نیں۔ ساڈے حوصلے بلند نیں، کسے نوں امن تباہ نہیں کرن دیواں گے۔ اسی خطے چ امن چاہندے ہاں، اس خواہش نوں کمزوری نہ سمجھا جائے۔ انہاں نے مزید کہیا ہے کہ وزیر اعظم کمرشل فلائٹ وچ سعودی عرب جان گے تے اخراجات اپنی جیب توں ادا کرن گے۔ طلاق دے 48 دن بعد بشریٰ بی بی تے عمران خان نے نکاح کیتا، سلمان اکرم دی عدالت وچ دلائل۔ اسلام آباد دے ڈسٹرکٹ تے سیشن جج شاہ رخ ارجمند دی بانی پی ٹی I Imran Khan Bushra be be دے عدت وچ نکاح تے سزا دے خلاف اپیل تے سماعت ہوئی، جیہدے وچ وکلا صفائی عثمان گل تے سلمان اکرم راجہ، پراسیکیوٹر رانا حسن عباس عدالت وچ پیش ہوئے، جدکہ خاور مونیکا دے وکیل رضوان عباسی پیش نہیں ہوئے۔ رضوان عباسی دے عدالت وچ پیش نہ ہون تے وکیل صفائی سلمان اکرم راجہ نے برہمی دا اظہار کردے کہیا ہے کہ رضوان عباسی ساتھ آلی عدالت وچ بیٹھے نیں تے خالی عدالت وچ بیٹھے ہوئے نیں، کہہ رہے نیں میں مری جانا ہے، میں نہیں آ رہیا۔ انہاں دے معاون وکلا وی دوڑ گئے نیں۔ خاور مونیکا دے مطابق انہاں نے بشریٰ بی بی نوں 14 نومبر 2017 نوں تن وار طلاق دتی۔ 14 نومبر 2017 نوں طلاق دین دے بعد مکر نہیں سکدے۔ 1 جنوری 2018 تک 48 دن طلاق نوں گزر گئے نیں۔ سورت بقرہ وچ عدت دے متعلق آیات موجود نیں۔ سابق وفاقی وزیر فواد چوہدری نوں اڈیالہ جیل توں رہا کر دتا گیا۔ جیل ذرائع دے مطابق فواد چوہدری نوں 2 روز قبل ضمانت منظوری ہوئی سی، جس توں بعد انہاں نوں ہن رہا کر دتا گیا ہے۔ فواد چوہدری اڈیالہ جیل توں رہائی توں بعد گھر پہنچ گئے۔ گھر پہنچن تے انہاں دی بیٹیاں خوش ہو گئیاں تے والد دا استقبال کیتا۔ واضح رہوے کہ جہلم وچ زمین دے متعلق نیب کیس وچ فواد چوہدری جوڈیشل ریمانڈ تے اڈیالہ جیل وچ قید سی۔ فواد چوہدری نے ضمانت بعد از گرفتاری لئی اسلام آباد ہائی کورٹ توں رجوع کیتا سی، جس توں بعد اسلام آباد ہائی کورٹ نے سابق وفاقی وزیر نوں ضمانت تے رہا کرن دا حکم دے دتا۔ بھارتی وزیر دفاع دا مزید پاکستانیاں نوں نشانہ بنان دا دعویٰ اعتراف جرم ہے۔ ترجمان دفتر خارجہ دا کہنا سی کہ پاکستان کسے وی جارحیت دے خلاف اپنی خودمختاری دے تحفظ لئی مکمل پرعزم ہے۔ عالمی برادری نوں بھارت دے گھناؤنے تے غیر قانونی اقدامات تے محاسبہ کرنا چاہیدا ہے۔ دفتر خارجہ دی ترجمان دا کہنا سی کہ 25 جنوری نوں پاکستان نے بھارتی دراندازی دے ناقابل تردید ثبوت فراہم کیتے۔ ایہہ پاکستان وچ بھارت دے ماورائے عدالت تے بین الاقوامی قتل عام دی مہم دی واضح ثبوت نیں۔ انہاں نے کہیا ہے کہ بھارت دا مزید شہریاں نوں نشانہ بنان دا دعویٰ واضح طور تے جرم اعتراف ہے۔ عالمی برادری نوں بھارت دے اس گھناؤنے تے غیر قانونی اقدامات تے محاسبہ کرنا چاہیدا ہے۔ ترجمان دفتر خارجہ دا کہنا سی کہ پاکستان کسے وی جارحیت دے خلاف اپنی خودمختاری دے تحفظ لئی مکمل پرعزم ہے۔ فروری 2019 توں وی بھارت دی جارحیت تے سخت ردعمل دا سامنا کرنا پیا سی۔ اس اقدام نے بھارت دے فوجی برتری دے کھوکھلے دعویاں نوں بے نقاب کیتا۔